السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام على عباده الذين اصطفى أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدني علما۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا أنفقوا مما رزقناكم من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلة ولا شفاعة والكافرون هم الظالمون۔
صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا بے شمار ان گنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام کائنات سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی اللہ پاک دی توفیق اور رحمت دے نال آج 16واں روزہ جاری و ساری ہے۔ اللہ کو دعا ہے کہ اللہ تعالیٰ باقی روزے جو رہ گئے نے سانو زندگی بھی عطا فرمائے اور رکھن دی توفیق بھی عطا فرمائے۔ قرآن مجید وچوں ایک مقام تواڈے سامنے تلاوت کیتا ہے۔ اس مقام تے اللہ پاک نے اس بات دا حکم دیتا ہے کہ اللہ دے رستے دے اندر خرچ کرو۔ تواڈی جان دی ضرورت ہوئے تو اللہ دے راہ دے اندر اپنی جان پیش کرو۔ تواڈے مال دی ضرورت ہوئے اللہ دے نام دے اپنا مال پیش کرو۔ مال بندے دے نال بے وفائی کر جاندا ہے اور جدو بندہ فوت ہو جاندا ہے پھر وہ بندہ پچھتاندا ہے کاش میں اللہ دے راہ دے اندر اپنا مال خرچ کیتا ہوندا، اپنے روپے پیسے نو اللہ دے راہ دے اندر لٹایا ہوندا، اللہ پاک میری اس دے ذریعے آخرت نو بہتر کر دیندا۔ بہترین مال بندے دا اوہو ہی ہے جڑا انہیں اپنی آخرت واسطے اگے بھیج دیتا، اللہ دے راہ دے اندر خرچ کر دیتا۔ اے مقدس مہینہ رمضان المبارک دا اس دے اندر خرچ کرن دے نال دوسرے مہینیاں دی نسبت اللہ پاک اجر بہت زیادہ عطا کر دینا۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا کہ میں احد پہاڑ سونے دا اللہ پاک مینوں عطا فرما دے بنا کے، فرمایا 3 دن گزرن دے بعد میں اس بات نو پسند نہیں کرتا کہ اس احد پہاڑ دے وچوں کوئی ڈلی میرے گھر دے اندر سونے دی پئی رہے۔ کوئی دنیا دے مال دی حیثیت نہیں، حیثیت اہمیت اس مال دیے جڑا بندے نے اللہ دے راہ دے اندر خرچ کیتا، یتیماں تے خرچ کیتا، مسکیناں تے بیوہ تے لاچار لوگاں تے جہاد اندر اللہ دے گھر نوں بنا دیتا، لوگاں واسطے آسانیاں پیدا کر دیتیاں۔ اے بہترین بندے دا مال ہے، تو اس مال نہیں بندے دے قبر اندر کام آنا ہے، حشر والے دن کام آنا ہے اور پل صراط تے کام آنا ہے۔ جیڑا بندے نے مال کٹھا کیتا ہے، کمایا ہے، جوڑیا ہے، اس مال نے بے وفائی کرنی ہے، نہ موت دے وقت کام آئے گا، نہ قبر اندر، نہ حشر اندر، نہ ہی کل قیامت نو پل صراط تے کام آئے گا، بلکہ بندے دی جان واسطے وہ وبال اور عذاب بن جائے گا۔ اللہ پاک نے بندے کو لو پوچھنا ہے کہ تو مال کیویں کمایا سی، کتھے خرچ کیتا ہے؟ تے جے بندہ دنیا تے مال اپنا جوڑ کے ہی گیا ہویا پھر پچھتائے گا کہ کاش میں اس مال نو اللہ دے راہ دے اندر خرچ کیتا ہوندا، اللہ پاک میری آخرت نو بہتر کر دیندا۔
اپنے مال دی زکات کڈی ہوندی، پھر اس مال دے وچوں اللہ دے راہ دے اندر صدقہ خیرات اللہ دی رستے اندر غریباں مسکیناں یتیماں تے اس مال نو خرچ کیتا ہوندا، میرے اس مال تو دوسرے لوگ فائدہ اٹھا دے تے اللہ میری اس نیکی نو قبول فرما کے مینوں اس نیکی تو مستفید کر دے۔ لوگ میرے کو مال لے کے فائدہ اٹھا دے، میں جڑا وہ مال خرچ کیتا سی اس نیکی تو فائدہ اٹھا کے اللہ دی جنت دا وارث بن۔ تو اس واسطے اللہ کو دعا کرنی چاہیے دیئے، پہلے نمبر اللہ پاک رزق حلال کما کے کھان دی توفیق دے، دوسرے نمبر تے اللہ پاک رزق حلال دے وچوں غریباں مسکیناں یتیماں تے خرچ کرن دی بھی توفیق عطا فرمائے۔ اس مقام تے اللہ پاک نے مومناں نو مخاطب کیتا ہے اور فرمایا ہے کہ اے جڑا تواڈے کولے مال، تواڈے کولے روزی اور رزق ہے، تواڈی دولت ہے، اللہ فرماتا ہے کہ تواڈی نہیں، اے کوئی ایسی ہستی ہے، کوئی ذات ہے، اے جنہیں توانو اے درم و دینار، جنہیں توانو اے دولت اور خزانہ عطا کیتا ہے۔ اللہ پاک نے اپنے قرآن دے اندر فرمایا ہے یا ایوہ الذین آمنو، اے او لوگو جڑے ایمان لے کے آئے، ایمان والے لوگانو اللہ پاک نے مخاطب کیتا، فرمایا یا ایوہ الذین آمنو، اے ایمان والے لوگو انفقو مما رزقناکم، اللہ پاک نے جیڑا توانو رزق دیتا ہے، جس مالک نے توانو خزانے دا وارث بنا دیتا ہے، جس اللہ پاک نے درم و دینار عطا کیتے نے، جس اللہ پاک نے توانو روزی عطا فرمائیے، انفقو مما رزقناکم، جیڑا مال توانو، جیڑا رزق روزی اللہ پاک نے توانو عطا کیتی ہے، اس مال دے وچوں غریبہ مسکینہ تے اللہ دے رستے اندر خرچ کرو۔ اس باتوں اے معلوم ہندائے جڑا ساڑے کل مال، جڑی ساڑے کل دولت، جڑا خزانہ روپیہ پیسہ، اے ساڑا اپنا ذاتی نہیں، اللہ پاک دی امانت ہے۔ آج اے مال ساڑے کول اسی بڑے جاگیردار تے بڑے دولت مند انسانا تے ایسا وقت بھی کیتے نہ آ جائے، اے ساڑے ہتھاں دے وچوں اے ساڑے پیسے تے دولت ختم ہو جائے تے دوسرے ہتھاں اندر چلی جائے۔ آج لوگ ساڑیاں جیباں دی طرف منتظر تے ساڑے ہتھاں دی طرف منتظر للچائیاں نظرانہ لے کے کھڑے نے کہ فلاں بندہ اون دیتے توقعے، او میرے نال تامن کرے گا، مینوں لباس لے کے دے گا، مینوں کھانا کھلائے گا، مینوں جتی پہنائے گا، میرے مکان دی چھت گری ہے، فلاں بندہ بڑا امیر ہے، اے میری نال تامن کر کے تے میرا مکان تعمیر کرے گا، میرے مکان تے چھت پا دے گا۔ اور اے ہندہ بھی ہے کہ دوسرے جو امیر طبقہ لوگ غریب اور مسکین لاچار مجبور قسم دے لوگ اونا دی نظر اونا امیران دی طرف ہوندی ہے، لیکن امیران دے وچوں کوئی ایسا بندہ جنہوں اللہ پاک نے اپنا خوف الہی عطا کیتا ہوندا تے جڑا اونا غریبان تے مال خرچ کر دائے۔ فرمایا میرے بندیو جڑا تواڈے کول مال، جڑا تواڈے کول رزق، انفقو خرچ کرو مما رزقناکم، جڑا توانو اللہ پاک نے رزق دیتا ہے اون دے وچوں۔ اگلی بات فرمائی من قبل ان یاتی یوم لا بیع فیہ ولا خلۃ ولا شفاعہ، اس دن دے آن تو پہلے اپنے مال وچوں اللہ دے راہ دے اندر خرچ کر لو۔ ایک وقت ایسا آن والا ہے اللہ دی راہ دے اندر اگر تساں خرچ نہ کیتا، من قبل ان یاتی یوم لا بیع فیہ
نبی پاک فرماتے نے من قبل ان یاتی یوم لا بیع فیہ ولا خلۃ ولا شفاعہ، ایک دن ایسا آئے گا اس دن کوئی خرید و فروخت بھی نہیں کرے گا تے اس دن تواڈی کوئی سفارش بھی نہیں کرے گا، اس دن تواڈے درم و دینار تواڈے کم بھی نہیں آن گے۔ او کیڑا دن ہوئے گا؟ قیامت والا دن۔ اس دن جدوں زمین تے زلزلے آن گے، قیامت نمودار ہو جائے گی تے اللہ دی زمین جڑے زمین دے اندر خزانے نے اے سارے خزانے انہاں نوں باہر کڈ کے رکھ دے گی، سونا چاندی بے شمار لا تعداد پیا ہوئے گا، زیورات بھی پے ہون گے، روپے پیسے تے درم و دینار پے ہون گے، دنیا کائنات دیاں قیمتی قیمتی چیزاں پیاں ہون گیاں، لیکن اللہ پاک دا خوف تے ڈر اتنا کو ہوئے گا کہ قیامت دا دن آ گیا ہے، اللہ دی عدالت لگن والی ہے تے اللہ دی عدالت اندر اساں پیش ہونا ہے تے اینا دی نظر اس مال دی طرف نہیں جائے گی۔ دنیا تے جنی مرضی بے ایمانی کرے، حرام حلال دی تمیز نہ کرے، جو مرضی کمائے، چھاڑ کے ایتھے ہی دنیا تے جائے گا تے حساب جا کے اللہ نو دے گا۔ فرمایا اس دن خرید و فروخت نہیں ہونی، زمین سارے بوجھ سارے خزانے کڈ کے باہر رکھ دے گی، زمین دے سینے اتے دولتاں پیاں ہون گیاں، درم و دینار سونا چاندی پیا ہوئے گا تے اس وقت بندہ پچھتائے گا، کہے گا آ او کوئی دنیا دا مال جندی آج کوئی حیثیت نہیں، جندے نال آج کوئی پیار نہیں کردا، محبت نہیں کردا، اے او کوئی روپیہ پیسہ تے خزانہ دولت، اے او کوئی درم و دینار سونا چاندی جندی خاطر باپ اپنے بیٹے دا دشمن سی، بھائی اپنی بہن دا دشمن، لوگ ایک دوسرے دے دشمن بن گئے، ایک دنیا دے مال دی وجہ تو ایک دوسرے دیاں جیباں خالی کر دیتیاں، ایک دوسرے تے ڈاکے مار مار کے، دوسرے تے ظلم تے زیادتی کر کر کے، اینا نو حقیر سمجھ کے، اینا دا سارا مال اینا دے کولو کمزور سمجھ کے کھولیا، اپنے ہاتھ اندر لے لیا۔ آج اے او کوئی جس باپ نے اپنے بیٹے نو اپنی اولاد نو اس دنیا دے مال دی خاطر قتل کیتا، جس بھائی نے اپنی ہمشیرہ نو حصہ دنیا دے اندر نہ دیتا، اے بھی کہے گا اس مال دیا جو کوئی وقت نہیں رہ گئی، اس مال دیا جو کوئی حیثیت نہیں رہ گئی، کاش کہ ایک کوئی مال میں اللہ دے راہ دے اندر کدے خرچ کیتا ہوندا۔ آج انہوں کوئی پسند ہی نہیں کرتا پیا تے بے شمار اور لا تعداد سامنے واضح اور نظر آ رہے ہیں تے اس مال دی طرف کوئی ویکھدا ہی نہیں، اس مال نو کوئی اٹھاندا ہی نہیں۔ فرمایا انفقو مما رزقناکم، اللہ فرماندے نے آج دنیا تے خرچ کرو جڑا میں توانو رزق عطا کیتا ہے، من قبل ان یاتی یوم لا بیع، اس دن دے آن تو پہلے جدو خرید و فروخت نہیں ہوئے گی، اس دن تسی دنیا دے مال دے نال کوئی بنگلہ اور کوٹھی نہیں خرید سکو گے، کوئی سونا چاندی زیورات نہیں خرید سکو گے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اس دن پھر تواڈا کوئی مددگار بھی نہیں ہوئے گا تے تواڈی کوئی سفارش نہیں کرے گا تے تواڈے کوئی کام بھی نہیں آئے گا۔ اوتھے تواڈے نیک اعمال تواڈے تے جو اللہ دی رحمت اور خاص فضل و کرم ہوئے، جیڑا اللہ نے تواڈے تے رحم و کرم کیتا ہے ایک کام آئے گا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے دنیا دے مال نال محبت نہ کرو، جن نے دنیا دے مال اس نال محبت کیتی، جن نے دنیا دے مال نو سانبیا جوڑ کے رکھ داریا، آخر مر اس نے بھی جانا ہے تے جن نے اپنا سارا مال اللہ دے راہ دے اندر خرچ کر دیتا، مر اس نے بھی جانا ہے۔ نبی پاک علیہ السلام دی حدیث مسلم دے اندر نبی پاک دا فرمانے، حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ نبی پاک دے فرمان نو بیان کر دینے، نبی پاک علیہ
السلام دے کول نجد دے رہن والا ایک آدمی نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر پیش ہویا تے اس حالت دے اندر پیش ہویا ان دے سر دے وال بکھرے ہوئے نے الٹے سدھے دے سر دے وال انہیں اپنے سر دے والانو کنگی نہیں کیتی تے انج الٹے سدھے وال تے ان دے وال بغیر کنگی کیتے ہوئے تے اے نبی پاک دی خدمت دے اندر آکے پیش ہو گیا تے آکے کہن لگا اللہ دے پیارے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم مینوں دسو اسلام دے بارے مینوں دسو دین دے بارے اسلام کیے دین کیے اللہ دی توحید کیے تے تسی کس چیز دا پیغام لے کے آئے جے جڑا اللہ نے توانو دین اسلام عطا کیتا ہے اس اسلام دے بارے ذرا مینوں بھی دسو کیڑے ارکان جڑے میں اپناواں سانو تا کدے فرصت ہوئی نہیں کہ اسی بھی کوئی دین دے احکام سکھیے کوئی اللہ دے قرآن دے کولو اپنی تربیت کروائیے اپنا آپ تزکیہ نفس کریے اے دوروں چل کے نجد وچوں چل کے تے نبی پاک دی خدمت دے اندر پیش ہویا اللہ دے پیغمبر اسلام دسو کس چیز دا نا اسلام ہے اسلام دے بارے ذرا مینوں آگاہ فرماؤ نبی پاک علیہ السلام نے فرمایا سلام اس چیز دا نام ہے تینوں تکلیف ہوئے کوئی پریشانی آئے خوشی ہوئے یا غمی ہوئے تندرست ہوئے یا بیمار ہوئے تو اسلام دے بارے سوال کیتا ہے سب تو پہلے نماز پڑھنی ہے نماز دی اللہ پاک نے مسلمانوں معافی نہیں دیتی نبی پاک نے اسلام دے بارے دسیا پہلا فرمایا نماز دوسرا نبی پاک نے فرمایا روزہ تے تیسرے نمبر تے نبی پاک فرماندے نے اپنے مال وچوں زکاة دیا کر اپنے مال نو پاک تے حلال طیب کر کے کھایا کر تے جے تو مال پاک کر کے کھائے گا اللہ تیرا روزہ بھی قبول فرمائے گا اللہ تیریاں ٹوٹیاں پھٹیاں عبادتاں نیکیاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے گا اور چوتھی بات نبی پاک نے فرمایا پھر اپنے مال وچوں جندی زکاة ادا کر لمیں اگر فرصت مل جائے اگر تیرے کولے باقی مال ہوئے تے پھر اپنے اس مال وچوں غریباں مسکیناں تے صدقہ کریا کر اے نہیں کہ پھر ایدی زکاة دے کے مال جمع ہی کر لمیں فرمایا ہوتے تیرے تے فرض ہے جڑی تو زکاة دیتی اللہ تے احسان نہیں کیتا اے فرض ہے جڑا مال باقی تیرے کول جڑا تیرا خزانہ تیری دولت پھر اس مال وچوں غریباں مسکیناں تے خرچ کر نبی پاک علیہ السلام نے یہ چار باتاں اس آن والے بندے نو دسیاں تے اے کہن لگا اللہ دے پیغمبر میں نماز بھی پڑھاں گا روزہ بھی رکھاں گا اپنے مال دی زکاة بھی دیاں گا تے جنی کو فرصت ہوئی استطاعت دے مطابق اپنے مال نو غریباں یتیماں مسکیناں تے لاچار تے بے سہارا تے اپنے مال وچوں خرچ بھی کراں گا تے اللہ دے پیغمبر جیڑا تساں اسلام دے بارے میرے سامنے حکم فرمایا میں اس دے مطابق اندے تے عمل کراں گے سنو مناں گا نبی پاک نے فرمایا پھر کہنے لگا پھر مینوں کی ملے گا فرمایا تو نماز پڑھن والا بن گیا روزہ رکھن والا روزے دار زکاة اپنے مال دی دے کے تے اللہ دے راہ اندر صدقہ خیرات کرن لگ پیا اے میرے امتی اے میرے صحابی دوروں سفر کر کے اسلام دے بارے پوچھ آئی اینا چاراں گلاں تے تو عمل کر اے چارے گلاں دی وجہ تو اللہ تینوں کامیاب کر دے وے گا مال دی کیا حیثیت ہے حیثیت اللہ پاک دی رضا اور خوشنودی دیئے جندے تے اللہ پاک خوش ہو گیا راضی ہو گیا ان دے کولے مال ہے تاں بھی اگر مال نہیں تے پھر بھی او بندہ بڑا خوش بخت جندے تے اللہ پاک نے اپنی رضا تے اپنی رحمت نازل کر دیتی
نبی پاک علیہ السلام نے فرمایا اے میرے صحابی انہاں چاراں تے عمل تو کر تے اے تیرے عمل تینوں کامیاب کر دین گے۔ آخری بات نبی پاک نے اس دے اندر فرمائیے کہ تو جڑا مال جن دی زکاة دے لمیں ان دے وچوں صدقہ خیرات بھی کریں گا تے صدقہ خیرات اللہ دے راہ اندر تو خرچ کریں گا تے اللہ دے رستے اندر خرچ کرندہ تینوں اے صلہ ملے گا، اللہ تینوں کامیاب کرے گا۔ اور دوسری روایت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دا فرمان لوگاں دے سامنے بیان کردے نے۔ بخاری اور مسلم دے اندر نبی پاک علیہ السلام تشریف فرما تے ایک عرابی نبی پاک دی خدمت دے اندر پیش ہو گیا تے آکے کہنے لگا اے اللہ دے پیغمبر مینوں کوئی ایسا عمل دسو جیڑا عمل مینوں اپنے نال اللہ دی جنت دے اندر لے جائے، ایسا عمل دسو جن دے نال میں اللہ دی جنت دے اندر چلا جاواں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا تینوں بھی دس دینا ان دے تے عمل تو کری، اے تیرا عمل تیرے اگے ہوئے گا تے تو اپنے عمل دے پیچھے جنت اندر چلا جائے گا۔ اے تیرا عمل تینوں ضائع نہیں کرے گا بلکہ اللہ دی جنت اندر تینوں پہنچا دے گا۔ ان دے وچوں کیڑی بات فرمائی؟ فرمایا تعبد اللہ لا تشرک بہ شیئا۔ پہلے نمبر تے اللہ پاک دی عبادت کر تے اللہ نال کسے نو شریک نہ بنائی۔ دوسری بات فرمائی وَتُقِیمُ الصَّلَاةَ الْمَکْتُوبَةَ تے فرض نماز 5 ویلے پڑھیا کر۔ تیسری بات فرمائی وَتُؤَدِّ الزَّکَاةَ الْمَفْرُوضَةَ جڑی اللہ نے تیرے تے زکاة فرض کی تیے او زکاة دیا کر۔ اے میرے صحابی چوتھی بات فرمائی وَتَصُومُ رمضان رمضان دے مہینے دے تو روزے رکھ تے اے عمل تو کر لے، اللہ تینوں اینا عملان دے پیچھے اپنی جنت دے اندر داخل کر دے گا۔ معمولی نہ سمجھی روزہ رکھنو، معمولی نہ سمجھی اپنے مال دی زکاة دینو، معمولی نہ سمجھی نماز پڑھنو، اللہ دی عبادت نو، اس عمل نو بھی معمولی نہ سمجھی۔ ایمیں چھوٹے تو چھوٹا بھی اللہ دے نال شرک نہ کری۔ جڑا بندہ زندگی چ ایک بار ایک لمحہ ایک پل اللہ دے نال شرک کر لوے، اللہ ساری زندگی دیاں نیکیاں ختم کر دیندہ ہے۔ معمولی نہیں سمجھنا اس گناہ نو، فرمایا کہ بہت بڑا کبیرہ گناہ ہے، اللہ نال شرک نہ کری، ان دی عبادت ہی کری، نماز پڑھی، روزہ رکھی، زکاة دیں، رمضان دے مہینے دے روزے رکھی، ان دے وچ جڑا عمل نبی پاک علیہ السلام نے فرمایا اپنے مال دی زکاة دیوی تے اللہ پاک قرآن مجید اندر حکم فرما رہے نے انفقو مما رزقناکم جڑا اللہ نے تینوں رزق دیتا ہے اس اللہ دے دیتے ہوئے مال دے وچوں اللہ دے راہ دے اندر خرچ کر۔ نبی پاک علیہ السلام جدوں اینوں اے بات نبی پاک نے سنا دیتی ہے تے اے بندہ عرابی کہنے لگا اے اللہ دے پیغمبر میں اس اللہ دی قسم اٹھانا جس اللہ دے ہاتھ اندر میری جان ہے، اے اللہ دے پیغمبر جو تساں فرمایا ہے کمی بیشی نہیں ہوئے گی، این اندے مطابق پوری توجہ دھیان نال اندے تے عمل کر کے اپنی زندگی گزاراں گا۔ انی بات کہی تے اللہ نبی پاک کو اجازت طلب کی تھی، اجازت لے کے آپ دی مجلس وچوں جڑا دور چلا گیا۔ نبی پاک فرمان دینے اے میرے صحابہ میری طرف متوجہ ہو۔ صحابہ کہنے لگے جی اللہ دے نبی، فرمایا تو آڈے بیچوں کیڑا ایسا بندہ ہے جیڑا اس بات نو پسند کرے کہ میں اس نو جنتی وہاں کون ہے جیڑا پسند کردہ جنتی نو اپنی آنکھاں نال ویکھے؟ صحابہ کہنے لگے اللہ دے پیغمبر سانو سارے آنو اس بات دا بڑا شوق ہے، اسی سارے پسند کرنے آن تے سانو جنتی بندہ بکھاؤ۔ فرمایا آ جڑا بندہ آ جڑا عرابی ہون میرے نال سوال و جواب کر لیا سی،
اے ویکھ لو جیڑا میں اس نو عمل دسے آئے میرے نالوں نے وعدہ کیتا ہے کہ میرے اللہ پاک دی توفیق اور رحمت نال میں اندے تے پورا پورا عمل کرانگا، کمی بیشی نہیں ہوئے گی۔ فرمایا اندہ عمل اللہ پاک نو اینا پسند آگے آئے، اندی زبان دا اقرار اینا اللہ پاک نو پسند آئے، اللہ پاک نے اس بندے نو جنت دی خوشخبری دے دیتی ہے۔ آج جیندہ جاگدہ چلدہ پھردہ اے میرے صحابہ تو آٹے سامنے جڑا جا رہے اللہ دی جنت دا مہمان ہے۔ معمولی بات نہیں کہ جنہوں جیندے جاگدے نو جنت دی خوشخبری نبی پاک دی نبوت والی زبان تو ملے، کتنی عظمت اور فضیلت اس بندے دی۔ نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا جابر رضی اللہ تعالی عنہ، جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ فرمان دینے نبی پاک علیہ السلام دی نبی پاک دی حدیث بخاری اور مسلم دے اندر بیان کرتے نے جدوں قیامت والا دن ہوئے گا تے اللہ ایسے لوگانو ہموار زمین کھلے میدان دے اندر بٹھا دے گا جڑے لوگاں نے اپنے مال دی، اپنے اونٹاں دے گاواں دی، اپنیاں بکریاں دی، اپنے مال دی، اپنے جانوراں دی جنہیں زکاة جو بندی سی ادا نہ کی تھی، ایک قیامت دے دن کھلے میدان دے اندر زمین ہموار ہوئے گی، ایک بیٹھا ہوئے گا تے جنہیں اپنے اونٹاں دی زکاة نہ دیتی ہوئے گی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے اٹھ آن کے تے اپنے پیران نال اس بندے نو روندنا شروع کر دین گے، اس بندے نو لتاڑن گے، اندے اتے چڑھ جان گے، اپنے پیران نال اس بندے نو روندن گے تے جنہیں اپنیاں گاواں دی فرمایا زکاة نہ دیتی اللہ انہا گاواں نو سنگ عطا فرمائے گا، جنہیں بکریاں دی زکاة نہیں دیتی، اپنے مال مویشی دی زکاة جنہیں نہیں دیتی، اے جانور ہونگے اس بندے نو سنگاں نال مار مار کے زخمی کرنگے تے اللہ پاک اس بندے نو فرمائے گا اے تیرا اوکھوئی مال جڑا دنیا تے تو کما کے تے انو جوڑ جوڑ کے رکھیا تے جڑی فرض اندے اندر زکاة سی او زکاة نہیں دیتی سی، تو مال ہی پسند کیتا ہے تے آ تیرا اوکھوئی مال ہے جڑا تیرے تے غالب آ گیا ہے، اس اپنے مال دا ذائقہ لے، مزہ چکھ اپنے مال دا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اٹھ گاواں بکریاں مال مویشی انہوں اپنے پیران نال روندن گے، اپنے سنگ مار مار کے انہوں زخمی حالت دے اندر چھڑ دین گے تے نبی پاک نے فرمایا پھر اے جڑے جانور علیحدہ ہو جان کے انہوں زخمی کرن دے بعد تے اے پھر اپنی جان بچان واسطے تے اتھوں اٹھن دی کوشش کرے گا کہ میں نس جاواں، سامنے جدو ویکھے گا ایک گنجے سپ دی شکل اندر ایک سپ ہوئے گا تے اے اس سپ دے کو لو خوف زدہ ہوئے گا تے اس سپ دے اگے لگتے نس بوے گا، نس دا اک جائے گا تھک جائے گا، اے سپ جمیں جمیں دوڑ دائے دے قریب آرے آئے حتیٰ کہ نبی پاک نے فرمایا اے اپنا دفاع کرنے واسطے اس سپ دے سامنے اپنا ہاتھ کرے گا تے اس اپنے ہاتھ نال سپ نو پیچھے ہٹاون دی بچھاڑن دی کوشش کرے گا، لیکن جدوں اپنا ہاتھ سپ دی طرف کرے گا اندہ سارا ہاتھ اس سپ دے منہ دے اندر چلا جائے گا۔ فرمایا وہ گنجا سپ اندے ہاتھ نو چبائے گا، پیس کے رکھ دے گا تے پھر اس دے بازو دے ذریعے اندی گردن دا توک بن کے اندے منہ دے رخساراں تے ڈنگ مارے گا، اندیاں واچھاں تے ڈنگ مارے گا تے اے بندہ کر لائے گا، چیخے گا، ایک گنجا سپ بول کے کہے گا پریشان ہون دی ضرورت نہیں، آج کیوں تو میرے تو دور جانا ہے، میں تیرا اوکھوئی مال جنوں بڑی محبت تے قدر نال چھپا چھپا کے جمع کر کے رکھ دا رہا، میں تیرا اوکھو مال
اج کیوں میرے تو تینوں نفرت ہو گئی ہے، اج تو میرے تو کیوں ڈرنا پیا ہے؟ نبی پاک نے فرمایا گنجا ساپیں دے گلے دا توق ہوئے گا تے اندے رخساراں تے اندے منہ دے اوتے ڈنگ مارے گا۔ ایسے حالت اندر اس بخیل بندے نو جنہیں دنیا دا مال جوڑیا تے کنجوسی کیتی ہوئی، اللہ دے رستے اندر خرچ نہ کیتا ہویا، نبی پاک علیہ السلام نو اللہ پاک نے فرمایا انفقو مما رزقناکم، خرچ کرو جڑا اللہ پاک نے توانو رزق دیتا ہے، اس رزق دے وچوں من قبل ان یاتی یوم اللہ بئی، اس دن دے آن تو پہلے جدو کوئی خرید و فروخت نہیں ہوئے گی، جدو تواڈے کولو کوئی وصول کرنے والا نہیں ہوئے گا، نبی پاک نے فرمایا فیہ ولا خلت ولا شفاء، پھر اس دن تواڈے کوئی کم بھی نہیں آئے گا۔ اے اس سب تو جان چھڑا رہا ہے، لیکن اے سب جان نہیں چھڑ دا، انہیں جڑا اللہ نے رزق دیتا اندے وچوں اللہ دے راہ خرچ ہی نہیں کیتا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جدو اللہ دے راہ دے اندر خرچ نہ کیتا تے اے اندی جان دا وبال بن جائے گا، عذاب دا حصہ بن جائے گا تے ایسے حالت اندر جہنم دے اندر جلے گا۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جڑا بندہ خالص نیت کر لیندہ ہے تے اللہ دے رستے اندر جڑا پاک مال جن دی زکاة ادا کیتی ہوندی ہے، جڑی روزی حلال ہے، اس حلال روزی دے وچوں اللہ دے رستے اندر غریبہ مسکینہ یتیمہ بے سہارا تے بیوہ لاچار لوگاں تے غریب لوگاں تے خرچ کرتا ہے، اللہ پاک اس بندے نو بڑا بہتر صلہ اور بدلہ عطا کرے گا۔ تفسیر دعوت القرآن اندر نبی پاک علیہ السلام دی حدیث ہے، آپ فرمان دے نیک بندہ روزی حلال کما کے لے آندی، اس بندے نے وعدہ کر لیا اللہ دے نال کہ اے میرے اللہ آج میں تیرے راہ دے اندر کسے غریب مسکین یا جیڑا بندہ میں نو ملے گا میں اس نو پوچھنا نہیں، تیرا حکم ہے ایک ہاتھ نال صدقہ کرنا تے دوسرے نو پتہ نہ لگے، دوسرے لوگاں دے سامنے اندی تذلیل نہ ہوئے، اندہ منہ نیما نہ ہوئے، اندیاں نظرہ نہ جھک جان، میں جدوں لوگاں دے سامنے اندی خدمت کرانگا تامن کرانگا، اس بندے نو تے لوگ ویکھن گے تے میں نو شاباش دین گے، لوگاں دی نظر اندر لین والا بندہ مایوس تے پریشان ہوئے گا، یہ اپنیاں نظران جھکا کے کھڑا ہوئے گا، یہ بندہ کہنے لگا اللہ میں اس طرح کرانگا تیرے حکم دے مطابق جیڑا بھی میں نو مل گیا میں اندہ پتہ بھی نہیں پوچھنا، اندہ ایڈریس بھی نہیں پوچھنا، اندہ نام تک نہیں پوچھنا، اللہ ایک ہاتھ نال دے دیاں گا تے دوسرے ہاتھ نو پتہ نہیں لگن دیاں گا، اس واسطے کہ میں تا تینو راضی کرنے واسطے دینا ہے۔ فرمایا انہیں مال پھڑیا صدقے دا تے رات دا وقت اپنی گلی اندر بازار دے اندر نکلیا تے رستے دے اندر ایک عورت ملی، جلدی نال اپنا او جڑا مال صدقے دا اس عورت دے ہاتھ اندر تھما دیتا تے نہ پوچھیا تے نہ دسیا، واپس پلتا آیا، رات ستا دن چڑھیا تے اس گلی دے لوگاں نے شور مچا دیتا کہ آج رات کسے بندے نے کسے دی خدمت کیتی ہے، صدقہ خیرات کیتا ہے تے انہوں چاہی دا سی ایڈی وڈی نیکی کرنی سی تے کسے مستحق نال کرتا، کسے غریب کسے پریشان بندے دی تکلیف دور کر دیندہ، جیڑی عورت نو دے کے آئے ایتا بدکارہ تے زانیاں اے زنا کرن والی بدکارہ عورت اے اللہ دی نافرمان تے غلیظ اور خبیث عورت انہوں دے کے چلا کے آئے، نیکی کرنی سی کسے اچھے بندے تے دیندار دے نال کر جاندہ، اندے کان دے اندر بھی آواز پئی تے اللہ دی طرف متوجہ ہو گیا، کہنے لگا ہے میرے اللہ میں دا جڑا کمایا سی کوشش اپنے والوں کی تیئے وہ حلال کما کے لے آیا تے یا اللہ کیڑی ایسی میرے اندر کمی رہ گئی ہے،
کیڑا ایسا میرے تو جرم ہو گیا میں تیری رضا دے لئی صدقہ کرنے واسطے نکلیا تے زانیہ عورت نو چلا گیا یا اللہ پتہ نہیں میرے اندر کیڑا عیب ہے میرا صدقہ تو پسند نہیں کیتا چلو اللہ جے مینوں تو توفیق دیتی جے آج میں زندہ رہا میں آج رات پھر دوبارہ صدقہ کرانگا رات دا وقت ہویا پھر صدقے دا مال ایک آدمی ملیا انہوں دے کے واپس پلٹایا تے صبح سو کے جدو اٹھیا لوگاں نے پھر شور مچا دیتا آج رات پھر کسے نے صدقہ خیرات کیتا تے انہوں چاہی دا سی کسے غریب مسکین نو دے دیندا اے جنہوں صدقہ دے کے گیا وہ بہت بڑا چور اور ڈاکوئے او تے اگئی لوگاں تے چکے پاندہ ہے لوگاں تے جبر اور ظلم اور زیادتی کرتا ہے انہوں چاہی دا سی جیڑا پکھا بیٹھا سی پریشان بے لباس بے مکان انہوں دے دیندہ تے اے بندہ پھر پریشان ہو کے اللہ دے کولو دعا کی تھی کہنے لگا اللہ میں آج پھر تیرے رستے اندر خرچ کرانگا تیسری رات صدقے دا مال لے کے پھر نکلیا پھر ایک آدمی ملیا اپنا مال اوندے ہاتھ اندر پیش کر دیتا تے واپس آ گیا سویرے پھر لوگ کہنے لگے رات نو آج پھر کسے بندے نے صدقہ کیتا ہے تے جنہوں صدقہ دے کے چلا گیا اوتے اگئی بڑا مالدار ہے اے دینا چاہندہ کسے غریب نو دے دیندہ انہیں مالدار دی کیوں خدمت کیتی ہے اے بندہ پریشان ہو گیا تے کہنے لگا اللہ میں نو معاملے دی سمجھ نہیں آ رہی اللہ میں تا نیکی کیتی تیری رضا واسطے کیتی ہے میں نہیں چاہندہ سا میں تے خفیہ اس واسطے گیا کسے نو پتہ نہ چلے یا اللہ کیڑی ایسی کمی ہوگی ہے میرا مال 3 دن میں اللہ تیرے رستے اندر صدقہ کیتا ہے تے 3 ہی ایسے جڑے ملے نے جڑے مستحق نہیں اللہ زانیہ اور چور تے بہت بڑا مالدار اس بندے نو اللہ اینا 3 نو صدقہ کیوں ملے آئے اللہ جڑا میرا قصور ہے جڑی میرے اندر خامی ہے بے اللہ میں سچی توبہ کرنا میں نو معاف کر دے میں نہیں چاہندہ کہ لوگ میری تعریف کرن میرا چرچہ بلند کرن لیکن میرے محلے دے اندر چرچہ ہو رہا ہے یا اللہ میں تے خفیہ کیتا ہے لوگ اعلان کر لینے اللہ وجہ کیے نبی پاک علیہ السلام نے فرمایا ایسے بندے نو اللہ پاک نے فرمایا میرے بندے تو کیوں میری رحمتوں مایوس ہو گیا ہے تیری نظر اندر لوگاں دی نظر اندر او زانیہ چور اور مالدار اے 3 قسم دے لوگ جنہاں نو تو اپنا مال دیتا ہے اے میرے بندے تیری نیت بڑی خالص ہے میں تینو اندہ صلح عطا کرن لگا تینو آخرت اندر جڑا صلح دینا ہی دینا ہے میں تینو دنیا تے بھی جڑا صلح دین لگا میرے بندے سن لے جڑا تو مال صدقے دا لے کے گیا ہے اے زانیہ عورت روزانہ کچھ نہ کچھ کھا کے پی کے سون دیئے لیکن جدو تیرے کولوں صدقے دا مال اس نے وصول کیتا ہے تیری خالص نیت دی وجہ تو میں اس مال اندر انی کو برکت پا دیتی ہے اس زانیہ عورت نے تیرا پکیزہ تے طیب اور پاک مال تیرے کولوں وصول کر کے کھاتا ہے اللہ پاک کولوں اس ڈر گئے تے انہیں زنان دے کولوں سچی توبہ کر لیے ایسے طرح چور تے ڈاکو تیرا مال کھا کے میرے تو ڈر گیا ہے میں برکت یہ نہیں کو پا دیتی ہے میں تیرے مال دی وجہ تو نو ہدایت دے دیتی ہے تے تیسرا مالدار ہے تے مالدار لیکن بخیل اور کنجوس ہے میرے رستے اندر خرچ نہیں کرتا سی جدو تیرا مال کھاتا ہے تے میں اللہ پاک نے اپنا ڈر اس بندے نو نصیب کر دیتا ہے تے اس بندے نے اپنی عادت پالی کہ میرے رستے اندر خرچ کرنے والا بن گیا ہے دوسرے لوگاں تے نیت دا اثر مرتب ہوندا ہے دوسرے لوگاں تے بندے دی خالص نیت دی وجہ تو اللہ انہاں دی رہنمائی فرما کے اپنا ڈر نصیب کر دیندا ہے انہاں نو عیباں تو بچا کے گناہاں تو بچا کے
اللہ صراط مستقیم دا رستہ عطا کر دیندا ہے۔ فرمایا اس واسطے انفقو مما رزقناکم، اللہ دے راہ اندر جڑا تانوں اللہ نے رزق دیتا خرچ کرو۔ اس دن دے آن تو پہلے جدو قیامت دا دن ہوئے گا، لوگ دنیا دے مال نو پسند نہیں کرنگے، نہ تواڈا کوئی سفارشی ہوئے گا، نہ تواڈے کوئی کام آئے گا۔ اسی طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ ایک دن فرمان لگے، اے میرے صحابہ غزوہ تبوک واسطے تیاری کرو، اللہ دے رستے اندر اللہ دے دین دی سر بلندی واسطے اللہ دے رستے اندر جہاد کرنے واسطے نکلو تے لیاؤ اپنا اپنا مال میری خدمت دے اندر پیش کرو۔ لیاؤ روپیہ پیسہ اور سونا چاندی زیورات، اپنے اٹھ لیاؤ، گھوڑے لیاؤ، جیڑی جیڑی تواڈے کولے کوئی چیز میسر ہے لیاؤ میری خدمت اندر تے اللہ دی جنت دا سودا کرو۔ نبی پاک دے صحابہ اپنا اپنا مال پیش کیتا۔ ابو بکر صدیق اپنے سارے مال نو جڑا گھر دے اندر رکھے آئے اے لے آکے نبی پاک دی خدمت دے اندر پیش کر دیتا۔ حضرت عمر فاروق نے ادھا مال پیش کیتا۔ دیگر صحابہ کرام نبی پاک دی خدمت اندر اپنا اپنا حصہ لے آکے جمع کروان دے رہے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہاں نے 900 اٹھ نبی پاک دی خدمت دے اندر پیش کر دیتا اور 100 کوڑا نبی پاک دی خدمت دے اندر پیش کر دیتا تے 5.5 کلو سونا زیورات سونے دے 5.5 کلو سونا انہیں وزن اندر اے لے آکے نبی پاک دی گود اندر رکھ دیتا۔ 29.5 کلو چاندی نبی پاک دی خدمت دے اندر پیش کر دیتی۔ درم و دینار بھی پیش کیتے۔ نبی پاک علیہ السلام انہا درمہ دی طرف اس سونے اور چاندی دی طرف اپنی نبوت والی نظر نال ویکھ دینے، پھر آسمانہ دی طرف اٹھان دینے تے پھر حضرت عثمان دی طرف نظر جان دیئے۔ آپ فرمان دینے یا عثمان آج تے تو سارا مال اللہ دے راہ دے اندر پیش کیتا ہے، جس جذبے نال جس محبت پیار نال اللہ پاک نو اینا کو تو پسند آگیا ہے۔ ما ذرہ عثمان ما عملہ بعد الیوم، اے عثمان آج دے بعد تیرا کوئی عمل ایسا ہوئے گا جڑا باطل عمل ہوئے گا لیکن تیرا نقصان نہیں کر سکے گا۔ اے عثمان ما ذرہ عثمان ما عملہ بعد الیوم، کہ آج دے بعد جیڑا تو عمل کر لے آئے تیری آخرت واسطے ایک ہوئی کافی ہے۔ تو کوئی نیکی نہ کرے اللہ پھر بھی تینو اپنی جنت دا داخلہ عطا کرے گا۔ تیری اللہ پاک نے اس محبت بدلے تینو اللہ نے نجات دے دیتی ہے، تو کامیاب تے کامران ہو گیا ہے، اللہ پاک نے تینو اپنی جنت دا وارث بنا دیتا ہے۔ مال دی کیا حیثیت ہے؟ فرمایا کہ جس جذبے ایمان نال تو پیش کیتا ہے آج تو بعد تو کوئی نیکی بھی نہ کرے اللہ پھر بھی تینو معاف کر دیتا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا انفقو مما رزقناکم، اللہ دے راہ دے اندر اللہ دے دیتے مال وچوں خرچ کرو۔ اے مال تواڈے کولے امانت ہے، آج تواڈے کول کل کسے اور کول ہوئے گا۔ آج تسی مالدار کل نو تسی غریب ہو سکدے جے، آج توانو اللہ پاک نے دولتاں نصیب فرمائیاں نے کل نو تسی محتاج بھی ہو سکدے جے۔ اور جس مال دے وچوں صدقہ خیرات دیتا جائے، جس مال دی زکاة ادا کیتی جائے، اس مال تے کدے بھی زوال نہیں آئے گا، اس نو اللہ کام نہیں کرے گا۔ فرمایا اپنے مال دی زکاة دے کے پھر صدقہ کڈیا کرو، اس صدقے دے نال تواڈے تے آن والیاں پریشانیاں مصیبتاں آن والیاں تکلیفاں اللہ دور کر دیندا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جس طرح
حضرت موسیٰ علیہ السلام حضرت خضر علیہ السلام اے دوویں نبی چل دے جا رہے نے تے سامنے ایک دیوار جیڑی ایک طرف نو گرتی پئی ہے ایک طرف نو جھکی ہوئی ہے انج محسوس ہوندا ہے اگر اس دیوار نو سیدھا نہ کیتا تے گر جائے گی حضرت خضر علیہ السلام اس دیوار دے کول جا کے کھڑے ہو گئے کہنے لگے اے موسیٰ علیہ السلام انج کر تو گارا بنا کے پتھر لے آ کے مینوں پیش کر میں بطور مستری بن کے تو سارا کچھ مینوں پیش کریں گا میں پتھر نصب کر کے اس دیوار نو سیدھا کر دینا حضرت موسیٰ نے گارا بنا کے پتھر آپ دی خدمت دے اندر پیش کر دیتے آپ نے پتھر لامنے شروع کر دیتے یہ دیوار بالکل سیدھی کر دیتی جدو دیوار مکمل ہو گئی پایا تکمیل تک پہنچ گئی آپ فرماندے نے موسیٰ علیہ السلام چلاؤ ہونا پا چلیے حضرت موسیٰ علیہ السلام فرمان لگے اے خضر علیہ السلام اللہ دے پیغمبر جی اساں بغیر اینا دے پچھن دسن تو اینا دے کہن تو اینا سانو آکھیا بھی نہیں اینا نے سانو حکم بھی نہیں دیتا اساں بغیر کسے دے پچھن دے اس دیوار نو سدھا کر دیتا ہے اینے ہی گئے گزرے نے اینا دے سامنے کم کر کر کے اسی تھک گیا سانو تھکاوٹ ہو گئی ہے اینا نہ سانو پانی پوچھیا ہے نہ سانو کھانا کھلایا ہے اینے ہی گئے گزرے جنہ دی اساں بلا وجہ دیوار سدھی کر دیتی ہے انج دے سی اینا دی دیوار چھڑ دین دے جدو کسی اور کو لو جا کے سدھی کروان دے انہوں مزدوری بھی دینی پوے اینا سانو پانی بھی نہیں پوچھیا تے کھانا بھی نہیں پوچھیا تے تسی بھی ہمیں آگے بنا دیتی ہے فرمایا ہاں اس دے اندر کوئی راز ہے تینوں نہیں پتا اے موسیٰ علیہ السلام آجڑے سامنے دو بچے تیری نظر اندر میں بھی ویکھ رہے ہیں تو بھی ویکھ رہے ہیں فرمایا ہاں اللہ دے پیغمبر خضر علیہ السلام فرمایا اینا دا باپ فوت ہو گیا ہے اے یتیم تے بے سہارا نے تے اینا دا جڑا باپ سی انہیں اینا دی جڑی دولت ان دی زکاة ادا کی تھی تے جڑی اینا یتیمہ واسطے دولت بچ دی سی اینا دے خزانے نو اس دیوار دے تھلے انہیں جمع کر دیتا ہے تے اساں دیوار تاں سدھی کی تیے نال دے ہمسائے پڑوسی اینا دا ذہن خراب ہو چکے آئے کہ اے دیوار گرے گی تے اسی اینا یتیمہ دا جڑا خزانہ چوری کر لوانگے اپنے قبضے اندر لے لوانگے اے تا یتیم تے بے سہارا نے اے ساڑا مقابلہ نہیں کر سکن کے اے موسیٰ علیہ السلام جس مال دی زکاة ادا کیتی جائے اللہ اس مال نو زوال دے کولو بچا لیندہ ہے جویں اللہ پاک نے اینا یتیمہ بچیاں دے خزانے دی حفاظت فرمائی ہے فرمایا کیوں نہیں اساں سدھی کرنی سی اسی تے خیر خواہ میں اور تسی اللہ پاک نے میں نو حکم دیتا ہے تے اساں اے سدھی کر دیتی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ بنی اسرائیل اندر 3 قسم دے لوگ نبی پاک نے فرمایا اے ناتے ازمیش آئی اے اللہ دی مرضی اللہ جدوں چاہے تے جس طرح چاہے بندے دی ازمیش کرن تے قادرے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ فرمایا اللہ پاک تواڈی جان نو خطرے اندر پا کے تانوں تکلیفاں دے کے پریشان کر کے مال کھو کے اولاد واپس بلا کے تے تانوں مکان دے وچوں گھر تو بے کر کے اللہ تواڈی ازمیش کرے گا تواڈی فصل اندر خسارہ پا کے گھاٹا پا کے اللہ تواڈی ازمیش کرتا ہے تے جڑا بندہ صبر کرے گا اللہ اس بندے نو جنت عطا کرے گا فرمایا 3 بندے بنی اسرائیل دے اللہ پاک دی انہاں اُتے ازمیش آئی تے کس طرح آئیے اللہ دا فرشتہ آ گیا انہاں دے وچوں ایک بندہ ابرس بندہ کوڑ دی بیماری لگی ہے اللہ دا فرشتہ اندے کول آ کے کہن لگا آتے نو کوڑ دی بیماری لگی ہے اے کنی کو دیر ہو گئی ہے اے کہن لگا مینوں تے کافی عرصہ ہو گیا میں بہت بڑا پریشان ہاں تے کہن لگا پھر لوگاں دے اندر تیرا رہن
रहना सहना किस तरह दा है। कहन लगा आ सारे बस्ती दे लोग मेरे कोलों नफरत दा इजहार करते ने, मैनू कोई अपने कोल खड़ा होन नहीं देंदा, अपने कोल खलारना पसंद नहीं करदा। ते ए फरिश्ता कहन लगा जे अल्लाह पाक तेनू शिफा अता फरमा देवे ते फिर कहन लगा मैनू इस तो इलावा और की चाहिदा है। मेरी ते लोगां दी नजर दे अंदर कोई अहमियत ही नहीं रह गई कि मेरी बीमारी दा लोग मजाक उड़ाते ने, मैनू कोड़ी कोड़ी करके बुलाते ने, पकारते ने, ते मैं बड़ा परेशान। किसी दी बीमारी तकलीफ नू वेख के नबी पाक ने फरमाया जेड़ा बंदा किसे रोंदे बंदे नू वेख के, परेशान बंदे नू वेख के खुश होया, रोंदे नू वेख के मुस्कुराया, इस बंदे नू उन्ना चिर मौत नहीं आएगी जिन्ना चिर दुनिया ते बदला नहीं देगा। एक वक्त आएगा ये रोएगा, परेशान होएगा, ते लोग वेख के नू हसणगे। अज ए लोगां दी बीमारी ते मजाक करेगा, लोगां दी गुरबत ते ताने देगा। एक वक्त आएगा लोग इस नू उस तरह ही कहणगे, उन्ना चिर दुनिया तो नहीं फौत होएगा जिन्ना चिर अपनी कीती दा दुनिया ते बदला नहीं लवेगा। एक कोढ़ दी बीमारी वाला बंदा कहन लगा लोग मैनू परेशान करते ने, ते फरिश्ते ने इन्हां दे जिस्म ते हथ फेरिया, अल्लाह पाक ने शिफा अता फरमा दिती। ते अल्लाह दा फरिश्ता कहन लगा हुण अल्लाह ने तेनू शिफा दे दिती है। कहन लगा मैं उस अल्लाह दा शुक्रिया अदा करना। ते कहन लगा फिर हुण दस दुनिया दे माल दे विचों तेनू केड़ा माल पसंद है। कहन लगा मैनू ऊठां दे नाल बड़ा प्यार, मैं ऊठ बड़े पसंद करना। ते इन्हां दे सामने एक सूण वाली ऊठनी पेश कर दिती गई, उहदे विचों नस्ल बढ़ती बढ़ती बहुत ज्यादा तादाद अंदर ऊंट बढ़ गए। ए अल्लाह दा फरिश्ता दूसरे आदमी कोल चला गया, इंदा सर दे उत्ते वाल कोई नहीं, गंजा सारे इंदा गंजा पाने। फरिश्ता कहन लगा हाँ तेरी कैसी जिंदगी है। कहन लगा जिंदगी ते ठीक है, लेकिन आ जेड़ा मेरे अंदर गंजापन ऐप है इंदी वजह तो लोग मैनू बड़ा परेशान करते ने, मैनू मजाक उड़ाते ने। ए फरिश्ते ने सर ते हाथ फेरिया, अल्लाह पाक ने बिल्कुल खूबसूरत बना दिता। ते कहन लगा हुण दस तेनू की चाहिदा है। ए कहन लगा मैं गावां नाल बड़ा प्यार करना, काश मैनू गावां दा माल मिल जाए। इन्हां नू एक गाय पेश कर दिती, इंदी भी नस्ल बढ़ गई। ते तीसरे आदमी कोल चले गए। फरिश्ता कहन लगा तेरा की हाल है। ये कहन लगा मेरियां अखां दी बिनाई चली गई है, मेरियां अखां तो मैनू नजर नहीं आंदा, मैं डिगदा टैंदा ठुड्डे खांदा, मैनू कोई पता नहीं, चलदियां चलदियां मेरा कदम फिसल जाए, मैं किसे खड्डे दे अंदर गिर जावां, या मेरा कदम किते गंदगी ते आ जाए, मैनू कोई पता नहीं, मैं अच्छी जगह पाक ते जा रहा या मैं पलीद जगह ते चलना पिया। मैं इस वजह तो बहुत ही परेशान। अगर अल्लाह मैनू शिफा दे देवे अल्लाह दा शुक्रिया अदा करांगा। फरिश्ते ने अखां ते हथ फेरिया, अल्लाह पाक ने अखां दी बिनाई अता कर दिती। जदों बिल्कुल तंदुरुस्त होया, ठीक होया, फरमाया हुण केड़ा माल जड़ा तेनू पसंद है। कहन लगा बकरियां दा माल पेश कर दिता गया। अल्लाह पाक ने कुछ अरसे बाद फिर फरिश्ते नू फरमाया हुण मेरी अजमैश आ चुकी है, जा इन्हां दे कोल वापस, ते जिन्नू पहले कोढ़ दी बीमारी सी उनदे कोल चला जा, ते उनदे कोल जाके सवाल कर। फरिश्ता के बंदा फकीराना लिबास ते जिवें दा ए सी उंज दी हालत अपनाईए। फरिश्ते दी उंज दी हालत, कोढ़ दी बीमारी लगी है, फटिया पुराना लिबास। ते फरिश्ता के कहन लगा मैं बड़ा दूर दराज दा सफर करके मुसाफर, मेरे महल्ले दे लोग मैनू रहन नहीं देंदे, ते मैं सफर करता जा रहा, ते सफर दे अखराजात मेरे कोलों खत्म हो गए ने, सफर भी दूर दराज ते लंबा है, मेरे कोले सवारी कोई नहीं, एक उठ सवारी दे तौर अगर तुसी पेश करते हो
تے مینوں اس بات دا بھی پتا ہے ایک وقت ایسا سی تواڈے کولے ایک بھی اونٹ نہیں سی تے تسی بھی جویں دی میری حالت انج دے ہوندے سی۔ اے بندہ کہن لگا نہیں نہیں میری تا باپ دادے تو دولت ہے، اے اٹھ میرے باپ دادے تو میں تے اج تک بیمار نہیں ہویا، اپنی اوقات بھول گیا، جڑی غریبی ویکھی پریشانی ویکھی اس نو بھلا دیتا، پسے پشت ڈال دیتا۔ فرشتہ کہن لگا میں تیرے کولو ایک اٹھ دا سوال کیتا ہے، انہیں تکے مارنے شروع کر دیتے۔ اے فرشتہ کہن لگا جے انجیے جویں تو پہلا سے اللہ تینوں انجی کر دے وے۔ امیری آئی تے اللہ دا نشکری کی تھی، اللہ نے اسے امیری نو پھر محتاجی اندر تبدیل کر دیتا۔ جویں دی پہلا بیماری کوڑ دی لگی ہے اللہ نے اویں دا کوڑی بنا دیتا تے سارا مال ختم کر دیتا۔ کوئی پتہ نہیں تلک الایام نداولھا بین الناس، دن پھر کے آندے نے، چنگے نے یا مارے نے، غریبی تے امیری بھی آئے گی، اگر امیری ہے تے غریبی بھی آ سکتی ہے۔ انہیں انکار کیتا، اللہ نے مال ختم کر دیتا۔ دوسرے کول گیا، اے بھی پھر گیا، کہنے لگا میرے باپ دادے تو میرے کولے مال ہے لہٰذا میں تینوں گائے نہیں دیواں گا۔ تے فرشتہ کہنے لگا جے تو ناشکری کیتی ہے مینوں نہیں دیتا وے میری فقیرانہ حالت ہے، تے جے تو نہیں دیندہ اللہ تینوں اونجی کرے جویں تو پہلا سا تیری جویں پہلے حالت سی۔ اللہ پاک نے اندہ سارا مال ختم کر دیتا، اندہ گنجا پن ظاہر کر دیتا۔ اللہ پاک نے اسی طرح بنا کے پھر اس بندے نو حقیر بنا دیتا، اس بندے نو محتاج کر دیتا۔ تے تیسرے دے کول جدو گیا، جدو محتاج ہوئے منت سماجت کی تھی، لیکن اللہ پاک نے فرمایا ہون نہیں، تسی اپنی اوقات ہی یاد نہیں رکھی، اپنی اوقات بھلا دیتی ہے۔ میرا تواڈے تے غضب آ گیا، میری پکڑ آ گئی ہے۔ ان بطش ربی کا لا شدید، میری پکڑ بھی بڑی سخت ہے، ہن میں تانوں معاف نہیں کراں گا، ایویں ہی فتنہ بن کے اپنی زندگی گزارو گے۔ جدوں تیسرے آدمی کول پہنچیا فرشتہ، ہاں بھائی ایک بکری دے دے، میں مسافر بندہ تے اکھاں تو نبینا، غریب پریشان، ایک بکری دے میں گا، تیرے کولے تا بہت زیادہ بکریاں نے، تے ایک بکری مینوں عنایت فرما دیو۔ اس بندے نو اپنی اوقات یاد ہے، اے ٹھٹے کھاندا سی ڈگ دا ٹیندا، اینو پتا سی مینوں کوئی پتا نہیں رہندا سی، میں کتے روڑی تے ڈگ پیا مینوں نظر نہیں آندا سی۔ اللہ نے میری دنیا میری آنکھاں نہ روشن کیتی ہے، تے کہن لگا تو تے ایک بکری منگی ہے، ایک وقت ایسا سی میرے کول تاں ایک بھی نہیں سی، ایک تو اللہ پاک نے انیاں بنا دیتیاں نے، تے ہون تو ایک منگنا ہے، آپ بکریاں کھڑیاں نے، جنیاں تیرا جی کرتا ہے لے جا، میں اللہ دا شکریہ ادا کرنا۔ اللہ نے تندرستی دیتی ہے تے اللہ پاک نے مینوں اکھاں دی بینائی عطا کیتی ہے، میں ویکھاں گا ویکھ کے ٹراں گا محنت کوشش کر کے، اے تے دنیا دا مال میں پھر کما لواں گا، تے جڑا تیرے تے احسان کراں گا ایندا بدلہ مینوں اللہ عطا کرے گا۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا اکھاں تو نبی نہ ہوئے، ایمان دی حالت اندر اپنی زندگی گزارے، نیکیاں کرتا رہے، اللہ دا شکوہ نہ کرے، اپنی نظر جان دے بعد ان دیتے صبر کر کے زندگی گزار لوے، اللہ نال شرک نہ کرے، نہ اللہ دا گھلا کرے اور شکوہ کرے، نہ اپنیاں اکھاں دی محتاج کی دی وجہ تو اپنا شکستہ دل ٹوٹیا دل لے کے پھرے، ان دیتے صبر کر کے اپنی زندگی گزارے گا، قیامت والا دن ہوئے گا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا نبی نے بندے نو اللہ پاک جنہیں اللہ دا گلا شکوہ نہیں کیتا، اپنی نظر دے جان دے بعد صبر کر کے زندگی گزاری، اللہ اس بندے نو بغیر حساب اپنی جنت اندر داخل کرے گا۔ اے نبی نہ کہنے لگا سارا مال ہی لے جا، فرشتہ کہنے لگا میں لے کے نہیں جانا،
لین واسطے نہیں آیا، تہاڈی ازمائش آئی ہے، تیرے نال دے دوسرے دو ناکام ہو گئے نے، اللہ پاک نے تینوں کامیاب کر دیتا ہے، تو اپنی اوقات نہیں بھلائی، تو اللہ دے رستے اندر خرچ کرن دی کوشش کیتی ہے، لیکن تیرا مال تینوں مبارک، انفقوا مما رزقناکم، فرمایا خرچ کرو جڑا اللہ پاک نے توانوں مال دیتا ہے، من قبل ان یاتی یوم اللہ بئی، اس دن دے آن تو پہلے جدوں خرید و فروخت نہیں ہوئے گی، قیمتی سامان پیا ہوئے گا، اینو لین واسطے کوئی تیار نہیں ہوئے گا، فیہ ولا خلت ولا شفاء، اس دن پھر تواڈے کوئی کم بھی نہیں آئے گا۔ اس واسطے یہ دنیا دا مال عارضی ہے، اس دنیا دے مال نال محبت نہیں کرنی، بلکہ نو اللہ دے راہ دے اندر خرچ کرنا ہے۔ دنیا دے اندر نبی پاک علیہ السلام نے فرمایا، اللہ پاک روزانہ دو فرشتے جدو سورج طلوع ہوندا ہے، ایک فرشتہ ایک دعا کرتا ہے تے دوسرا فرشتہ بد دعا کرتا ہے۔ جڑا دعا کرنے والا فرشتہ ہے یہ آندا ہے کہ یا اللہ جڑے تیرے بندے تیرے رستے دے اندر خرچ کرتے نے، اللہ انہاں نو بہتر صلہ عطا فرما دے، نعم البدل بہتر عطا کر۔ تے دوسرا فرشتہ بد دعا کرتا ہے، یا اللہ جنہاں نو تو مال دیتا ہے تیری نشکری کرتے نے، وہ تیرے رستے اندر خرچ نہیں کرتے، یا اللہ میں تیرا فرشتہ انہاں دے خلاف انہاں دے حق اندر بد دعا کرنا، یا اللہ انہاں نو تباہ و برباد فرما دے۔ اگے ساڈی مرضی ہے اسی فرشتیاں دیاں دعاواں لے لئیے یا بد دعاواں لے لئیے، اللہ پاک میری اور آپ سب دی رہنمائی فرمائے، خالص دین دے اللہ سانو سمجھ عطا فرمائے، وما علینا الا البلاغ المبین۔